یتیم دے حقوق، یتیماں دے حقوق کی نے؟ سب تو پہلے اے سماعت فرماؤ کہ یتیم کدوں تک ہوندا ہے؟ یتیم او کم سن یعنی چھوٹی عمر دا بچہ جو اپنے باپ دے سایہ تو محروم ہو جائے، یعنی باپ دا انتقال ہو گیا ہوئے، باپ دے مرن تو بعد بچیاں دی زندگی جڑی ہے وہ بے سہارا اور بے یارو مددگار ہو جاندی ہے۔ انہاں دی تعلیم و تربیت کرن والا کوئی نہیں ہوندا، انہاں دے سراں تے دستے شفقت رکھن والا کوئی نہیں ہوندا۔ یتیم کدوں تک بچہ یتیم رہندا ہے؟ اللہ نے اپنے قرآن اندر بھی اس بات دی وضاحت فرمائی ہے۔ اے نہیں کہ بندہ ہن 50 سالہ دا ہو گیا تھا کہ آکھے میں اجے بھی یتیم ہاں۔ یتیم دی ایک حد ہے جو اللہ نے قرآن اندر بیان فرمائی ہے۔ اللہ کریم فرماندے نا اپنے قرآن پاک دی اندر، اللہ فرماندے نے وَابْتَلُوا الْيَتَامَى حَتَّى إِذَا بَلَغُوا النِّكَاحَ فَإِنْ آنَسْتُم مِّنْهُمْ رُشْدًا فَادْفَعُوا إِلَيْهِمْ أَمْوَالَهُمْ وَلَا تَأْكُلُوهَا إِسْرَافًا وَبِدَارًا۔ فرمایا یتیماں دا خیال رکھو، انہاں نو سنبھال کے رکھو، انہاں دی پرورش اچھے طریقے نال کرو، دامن شفقت رکھو۔ کدوں تک؟ فرمایا حتی اذا بلغوا النکاح، جدوں تک وہ بلوغت نو نہیں پہنچ جاندے، جدوں تک بلوغت نو نہیں پہنچ جاندے، نکاح دے ٹائم تو نہیں پہنچ جاندے۔ جدو بچہ بلوغت نو پہنچ جائے ادو نکاح دا ٹائم ہے، کوشش کرنی چاہیے کہ وہ نکاح جلدی کر دیتا جائے۔ قرآن دا دوسرا مقام اللہ اتنے اس طرح فرما رہے ہیں، فرمایا وَلَا تَقْرَبُوا مَالَ الْيَتِيمِ إِلَّا بِالَّتِي هِيَ أَحْسَنُ حَتَّى يَبْلُغَ أَشُدَّهُ وَأَوْفُوا الْكَيْلَ وَالْمِيزَانَ بِالْقِسْطِ لَا نُكَلِّفُ نَفْسًا إِلَّا وُسْعَهَا وَإِذَا قُلْتُمْ فَعْدِلُوا۔ اللہ فرماتے نے یتیم دے مال دے قریب نہیں جانا، او دا مال نہیں کھانا، انہوں بے سہارا سمجھ کے، بے سمجھ سمجھ کے، یتیم سمجھ کے او دا مال کھا نہیں جانا۔ کنا چیر تک کر؟ فرمایا حتی یبلغ اشدہ، یہ دا معنی ہے کہ وہ بچہ اپنی بلوغت نو پہنچ جائے، نکاح دے ٹائم نو پہنچ جائے۔ تو قرآن دیاں اینا آیتاں تو پتہ لگا جتنا چیر تک بچہ بلوغت نو نہیں پہنچدا،
نکاح دے ٹائم نو نہیں پہنچتا اس وقت تک بچہ یتیم ہے. جدو بلوغت نو پہنچ گیا ہے, نکاح دے وقت نو پہنچ گیا ہے, ہن یتیم نہیں ہے. اللہ تعالی یتیمہ دا خود سہارا بن جائے. یتیمہ دی حالت دیکھ کے بعض اوقات خدا دی قسم بہت پریشانی ہوندی ہے. کیوں انہاں دے سراں تے دستے شفقت پھیرن والا کوئی نہیں ہوندا, انہاں دا پرسان حال کوئی نہیں ہوندا. اس واسطے اسلام نے انہاں دی دلجوئی اور خدمت کرنا, انہاں دے نال حسن سلوک نال پیش آنا, یہ ہر مسلمان دا پہلا فرض ہے اور بہت بڑا اس بات دا ثواب ہے. آئیے ذرا قرآن مجید دے وچوں میں تانوں یتیماں نال پیار کرنا, محبت کرنا, دستے شفقت رکھنا, ایدی عظمت قرآن مجید وچوں تانوں سناواں, اور اس تو بعد انشاءاللہ احادیث مبارکہ بھی پیش کراں گا. قرآن نے انہاں لوکاں دی جڑے یتیماں مسکیناں دی عزت کردے نے, اللہ تعالیٰ نے انہاں دی اپنے قرآن اندر بڑی تعریف فرمائی ہے. قرآن مجید دا مقام سپارہ 29 سورت دہر اللہ کریم فرما رہے نے, فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا. جنہیں آیتاں پڑھا گا یا حدیثاں پڑھا گا نا, انشاءاللہ سبنا دے اندر لفظ یتیم ضرور آئے گا. اللہ فرماتے ہیں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا ویتیما واسیرا. اللہ نو لوگ بڑے پسند نے, اللہ نو بڑے پیارے لوگ نے جڑے کھانا کھلاندے نے, خدمت کردے نے, شفقت نال پیش آندے نے. کیڑے کیڑے؟ فرمایا مسکینا ویتیما وَأَسِيرًا. یتیمہ نال, مسکینہ نال اور قیدیاں نال جڑے شفقت نال پیش آندے نے, اللہ نے قرآن نے بیان فرمایا کہ اللہ انہاں نال بڑا پیار تے محبت کردے نے. دوسرا مقام, جڑے لوگ یتیم دی عزت خدمت نہیں کردے, اللہ انہاں دی خدمت اور عزت نہ کرن دی وجہ تو انہاں لوگاں دی روزی نو تنگ کر دیندے نے, انہاں تے اپنے عذاب نو نازل کر دینے, پر انہاں تے اپنے غصے تے ناراضگی دا اظہار کر دینے. او کیویں؟ قرآن دا مقام دوسرا سپارہ 3 سورت دا نام سورت فجر. اللہ فرما رہے نے, فرمایا وَأَمَّا إِذَا مَبْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ وَأَمَّا إِذَا مَبْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ. بندے تے بڑی فراوانی ہوندی ہے, بڑا مال ہوندا ہے, بڑی دولت ہوندی ہے, پھر ایک وقت ایسا ہوندا ہے کہ اللہ او دے مال نو دے کولوں کھو لیندے نے, چھین لیندے نے, انہوں غریب کر دیندے نے, غربت اندر لے آندے نے. پھر بندہ بڑی محنت کردا ہے لیکن پوری نہیں پیندی, تے پھر بندہ پتہ کی آندا ہے, آندا فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ. میرے اللہ نے میرے نال زیادتی کیتی ہے, میرے نال ظلم کیتا ہے, میرے اللہ نے میرے نال زیادتی کیتی ہے. اللہ فرماندے نے بندیا میرا گلہ نہ کر, میرے تے کسے قسم دا اعتراض نہ کر. تیرے تے تنگی جڑی آئی, جڑی تیرے تے پریشانی آئی ہے, مال تے رزق دے اندر جڑی تنگی آئی ہے میں نہیں کیتی. فرمایا او
کیوں تیرے تے تنگی آئی ہے؟ اللہ فرماندے نے کلا بلا تکرمون الیتیم. قرآن کے الفاظ سے غور کرنا ذرا. کلا بلا تکرمون الیتیم ولا تحاضون علی طعام المسکین. فرمایا مال دی جڑی تنگی آئی، رزق دی تنگی آئی ہے نا جڑی، اور تیرے عمل دی وجہ تو آئی. عمل کی ہے؟ فرمایا کلا بلا تکرمون الیتیم. تو یتیمہ دی عزت نہیں کیتی، یتیمہ دا احترام نہیں کیتا. جے کدی تیرے دروازے تے یتیم آ گئے، تیرے دروازے تے مسکین آ گئے، منگن والا آ گئے، کوئی سوالی تیرے دروازے تے آئے، کوئی یتیم تیرے دروازے تے آئے، تو یتیم نو بھی حقیر سمجھے تے منگن والے نو بھی حقیر سمجھے آئے. فرمایا کلا بلا تکرمون الیتیم. اس واسطے اللہ نے آکھیا نا، فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ. نور الہدا دے اندر تشریف لیاؤن والے ہو، میرے واسطے بھی تواڈے واسطے بھی حکم ہے، ہر مسلمان واسطے اللہ دی طرف حکم ہے. فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ. ویکھیا جے یتیم نو حقیر نہ سمجھیا جے، یتیم نو نکمہ نہ سمجھیا جے، یتیم نو تسی اپنے نالو نکمہ نہ سمجھیا جے، وہ دی عزت کرے آجے. جے تسی یتیم دی عزت نہ کرو گے تے پھر کی ہوئے گا؟ فرمایا فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ. پھر اللہ تواڈے تے تواڈی روزی نو تنگ کر دیں گے، تواڈے مال نو تواڈے تے تنگ کر دیں گے. پتہ یہ لگا کہ یتیم دی عزت نہ کرنا، او دا احترام نہ کرنا، یتیم نال پیار نہ کرنا، اے مال دے اندر رزق دے اندر تنگی تے اے سبب تنگی دا. اللہ رزق تنگ کر دیندے نے، تے جے یتیم دی عزت کرے گا تے پھر کی ملے گا؟ آئیے ذرا آگے چل کے سنانا. قرآن دے ایک اور مقام سن لو. یتیم دی عزت نہ کرنے والا کنا کو گناہ گار ہے، کتنا کو مجرم ہے. سبارتیاں اللہ کریم فرما رہے نے، فرمایا ارائیت الذی یکذب بالدین. توجہ کرو گے انشاءاللہ بات سمجھ آئے گی. فرمایا ارائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماعون. ترجمہ کیے، ترجمہ سنیے. فرمایا ارائیت الذی یکذب بالدین. سونیا محبوبہ تو اس بندے نو ویکھیا نہیں، اس بندے نو ویکھیا نہیں یکذب بالدین جڑا قیامت دے دن نو چٹلا رہا ہے، میدان حشر نو چٹلا رہا ہے، یوم حشر نو چٹلا رہا ہے، انکار کر رہا ہے کہ میدان معاشر کوئی نہیں، میدان حشر کوئی نہیں. اس بات دی تکذیب کرتا پیا ہے کہ قیامت کوئی نہیں. فرمایا اللہ کون بندہ ہے جڑا انہاں چیزاں دا انکار کرن دیا ہے؟ اللہ کریم فرماندے نے سن لو، جس بندے دے اندر اے عادت ہے، جس بندے دے اندر اے خصلت ہے، جس بندے دے اندر اے معاملہ ہے، وہ سمجھ لے کہ اس طرح جی میں اللہ دے سامنے پیش ہون تو انکار کرن دیا ہے، روز حشر و نشر تو انکار کرن دیا ہے، قیامت دا انکار کرن دیا ہے. کیڑا بندہ؟ اللہ فرماتے ہیں فَذَلِكَ الَّذِي يَدُعُ الْيَتِيمَ. جڑا یتیم نو تکے دیندا ہے، یتیم نو نکمہ سمجھدا ہے، یتیم دی عزت نہیں کردا، یتیم دا احترام نہیں کردا، یتیم نال پیار تے محبت نال پیش نہیں آندا، یتیم نو حقیر سمجھدا ہے. اللہ فرماتے ہیں فَذَلِكَ الَّذِي يَدُعُ الْيَتِيمَ
یتیم دی عزت نہ کرنے والا اس طرح ہے جویں قیامت والے دن چٹھلا رہا ہے۔ اللہ دے سامنے پیش ہون تو انکار کر رہے ہیں، یتیم دی عزت نہ کرنا۔ اللہ کرو دعا کریا کرو اللہ ایسا موقع آ جائے تو سانو ایہو جے معاملات تو بچ کے اللہ رہن دی توفیق عطا فرمائے۔ یتیماں نال پیار محبت کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ یتیماں نال ظلم تے زیادتی کرنا، انہاں بے سہارا بچیاں دے مال تے قبضہ کر جانا، ہڑپ کر جانا، مال زمینہ تے قبضہ کر جانا، جائیداد تے قبضہ کر جانا، انہاں دے مکان تے قبضہ کر جانا، باروں بار جھوٹیاں رجسٹریاں کروا کے انہاں نو بے سہارا کر دینا۔ اوہ سمجھ لے یہ تو مال نہیں کھا رہا، روٹی نہیں کھا رہا، یہ پھل نہیں دے پیسے نال کھا رہا۔ یتیمہ دا مال کھانے والو اللہ کی فرما رہے ہیں کہ جڑا یتیم دا مال کھاندے وہ کی کھا رہے ہیں؟ قرآن دے الفاظ تے غور فرما لو۔ اللہ اپنے قرآن اندر فرما رہے ہیں، اللہ فرما دے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ فرمایا جڑے لوگ یتیمہ دا مال کھا جاندے نے، یتیمہ دے مال نو ہڑپ کر جاندے نے، او سن لینا او یتیمہ دا مال کھان والے کی کھان ڈینے؟ فرمایا انما یاکلون فی بطونہم نارا، او اس طرح سمجھ لین جویں اپنے پیٹ دے اندر جہنم دی اگ نو بھرن ڈینے۔ یتیم دا مال کھانا اے جہنم دی اگ دے انگیاریاں نو اپنے پیٹ دے اندر لے جانا ہے دنیا تے پھر جدو ساڑھے کو لائے گا، جدو اللہ دے سامنے پیش ہوئے گا، یتیم دا مال کھان والا، یتیم تے ظلم تے کرنے والا، اللہ فرما دے نے وَسَيَصْلَوْنَ سَعِيرًا، پھر انہاں دا ٹھکانہ کی ہوئے گا؟ جہنم ٹھکانہ ہوئے گا، دوزخ ٹھکانہ ہوئے گا۔ اللہ تعالیٰ سانو سارے نو محفوظ فرما لے۔ یہ دنال ایک واقعہ بھی سن لو نا، میرے اور تواڈے پیغمبر آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو معراج والی رات گئے نا، معراج تے جاندیاں جاندیاں میرے آقا کی ویکھدے نے ایک گروہ ایسا ہے جنہ دے ہوٹھ اونٹ دی طرح نے، جب اونٹاں دے ہوٹھ ہوندے نے نا اس طرح وڈے وڈے تے لمکن ڈے نے، تے فرشتے انہاں نو نا گوشت دے ٹکڑے، پجھے نہیں، پکیا نہیں، کچے گوشت دے ٹکڑے انہاں نو کھان واسطے دے رہے ہیں۔ اور کھاندے نہیں، انہاں دا منہ کھول کھول کے فرشتے زبردستی انہاں نو کھلا رہے ہیں۔ ادھروں فرشتے گوشت انہاں دے منہ اندر پاندے نے اور دوسرے رستے پخانے دی رستے او گوشت باہر آ رہے ہیں۔ اس حالت نو جدو انہاں نال یہ حالت ہوئی تے بڑے چیخن ڈے، رون ڈے نے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جبریل آ جڑا گروہ جنہاں نو یہ سزا مل رہی ہے، کس بات دی سزا مل رہی ہے؟ کی ظلم انہاں کیتا ہے؟ کیڑا انہاں نے جرم کیتا ہے جس جرم دی وجہ تو انہاں نو یہ سزا ملن رہی ہے؟ جناب جبریل علیہ السلام فرماندے نے سونے محبوب جی اے او لوگ نے جڑے دنیا تے یتیمہ دا مال ہڑپ کر جایا کر دے سن، یتیمہ دا ظلم تے زیادتی نال انہاں دی کم سنی تو فائدہ اٹھان دیا ہویا، انہاں دی بے سمجھی تو فائدہ اٹھان دیا ہویا، انہاں دی یتیمی تو فائدہ اٹھان دیا ہویا، اس یتیمہ دا مال جو دنیا تے کھا جایا کر دے سن، آج انہاں نو اس سزا دی اس جرم دی وجہ تو سزا ملن رہی ہے، اور قیامت تک انہاں نو اسی طرح سزا ہوندی رہے گی۔ اس تو بعد پھر فیصلہ اللہ فرمان گے، فیصلہ کی ہوئے گا؟ فرمایا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا، اللہ دی جہنم تے دوزخ جڑی ہے انہاں واسطے ذریعہ بالن بن جائے۔
اللہم لا تجعلنا منہم۔ میرے بھائیو ہمیشہ کوشش کریا کرو اگر تواڈے رشتہ داراں اندر، ہمسایاں اندر، گلی دے اندر، محلے دے اندر اگر توانوں کوئی یتیم دسدا ہے نا، یتیم ٹکردا ہے، کوئی مل جاندا ہے، اور نہ بھی سلام لوے انہوں آپ اگے ہو کے پھڑ کے او دے سر تے دامنے شفقت رکھیا کرو۔ خدا دی قسمیں تو او دے سر تے دامنے شفقت رکھے گا، اللہ تینوں کنہ کو ثواب دے اجر عطا فرما دیں گے۔ آئیے ذرا نبی پاک دے ایک فرمان یاد آ گیا، سن لو یتیم دی عزت و احترام دا کتنا ثواب دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے حدیث دی الفاظ نے فرمایا من مسح علی رأس یتیم، من مسح علی رأس یتیم لم یمسح الا للہ کان لہو فی کل شعرت مرتن علیہ یدہو حسنات۔ ادھا ترجمہ کی حدیث دا ترجمہ سنیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا کسے یتیم دے سر تے ہاتھ رکھے گا، اس طرح ہاتھ صرف رکھنا ہے، فرمایا شفقت نال، پیار نال، محبت نال یتیم دے سر تے ہاتھ رکھے گا، انہوں پیار دے گا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دی رضا واسطے اگر عمل کرے گا کان لہو فی کل شعرت مرت علیہ یدہو حسنات۔ فرمایا او دے ہاتھ دے تلے، ہاتھ سر تے رکھے، او دے ہاتھ دے تلے جتنے بھی وال آن گے اللہ ایک ایک وال دے بدلے اندر ایک ایک نیکی درج فرما دیں گے، ایک ایک وال دے بدلے، ایک ایک وال دے بدلے اللہ دے نامہ اعمال اندر نیکیاں درج فرما دیں گے۔ کوئی اندازہ کر سکتا ہے کہ بندے دے ہاتھ دے تلے کنے کو وال آ گئے نے؟ اے اللہ جانتا ہے، جنہیں لکھنا ہے نیکیاں، جنہیں نیکیاں لکھانیاں نے ہوتے جانتا ہے، میں تو نہیں گر سکتے جتنے وال ہوں گے اللہ ایک ایک نیکی درج فرما دیں گے ہر وال دے بدلے۔ اس واسطے اللہ نے قرآن مجید اندر خصوصی طور تے فرمایا ہے، فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ۔ اور لوگو یتیمانو حقیر نہ سمجھیا کرو، یتیمانو نکمہ نہ سمجھیا کرو۔ اس واسطے یتیم تسی نکمہ سمجھ دے ہو کہ او دے باپ دا سایہ شفقت والا او سر دے کوئی نہیں۔ او اس طرح کریا کرو تو انہوں یتیم جدو مل جائے اتنا انہوں احساس دلایا کرو، اتنا پیار تے محبت کریا کرو کہ انہوں اپنے باپ دا احساس ہی نہ ہوئے کہ میرا باپ میرے سر تے نہیں۔ اللہ تعالیٰ نیکیاں عطا فرما دیں گے، اللہ تعالیٰ اتنا اجر تے ثواب عطا فرما دیں گے۔ حدیث نمبر 2، یتیم دی خدمت کرنا، یتیم نال پیار کرنا۔ میرے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے انا وکافل الیتیم، میرے کو اتنا وقت نہیں ہوتا کہ میں واقعات کی طرف جاواں، میری کوشش ہوندی ہے کہ زیادہ تو زیادہ اپنے موضوع دے متعلق اللہ دے قرآن دی آیتاں تواڈے سامنے پیش کراں اور نبی پاک دا فرمان تواڈے سامنے پیش کراں۔ حدیث سنیے ذرا، میرے تواڈے آقا نے فرمایا ہے، فرمایا انا وکافل الیتیم فی الجنہ ہاکذا واشار بالسبابۃ والوسطی وفرج بینہما۔ اس حدیث کا ترجمہ کیے، فرمایا دنیا جہان دے لوگو انا وکافل الیتیم، میں تے یتیم دی کفالت کرنے والا، میں اللہ دا نبی محمد صلی اللہ علیہ وسلم تے یتیم دی کفالت کرنے والا، یتیم دی پرورش کرنے والا، یتیم نو اپنے آل بٹھا کے کھلانے والا، پلانے والا، وہ دے کھان پین دا دھیان رکھنے والا، توجہ رکھنے والا۔ فرمایا انا وکافل الیتیم، میں تے یتیم دی پرورش کرنے والا۔ جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرما دینے فی الجنہ، فی الجنہ
او میرے نال جنت وچ ہوئے گا. نبی پاک نے فرمایا میرے نال فرمایا میرے نال جنت وچ ہوئے گا. تے کیویں ہوئے گا؟ ہاکذا واشارا بالسبابۃ والوسطی وفرج بینہما. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی اے جڑی اے انگلی ہے نا سبابہ تے آ وسطی، اے سبابہ آ وسطی، انہاں دوواں نال اشارہ کر کے آکھیا تے وچوں خلال بھی کیتا اس طرح وفرج بینہما. ادا معنی خلال کیتا. فرمایا لوگو دیکھ لو جی میں آ دوویں انگلیاں اکٹھیاں نے یتیم دی پرورش کرن والا. فرمایا جنت اندر میں محمد دے نال اس طرح اکٹھا ہوئے گا. میرے نال جنت اندر اس طرح ہوئے گا جی میں وسطی تے سبابہ دو انگلیاں نے. وَأَشَارَ بِالسَّبَابَةِ وَالْوُسْطَى وَفَرَّجَ بَيْنَهُمَا. حدیث نمبر 3. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے فرمایا من قبض یتیمن، توجہ فرمانا، من قبض یتیمن من بین مسلمین الى طعامه وشرابه ادخلہ الجنت البتتا، ادخلہ الجنت البتتا. حدیث دا ترجمہ فرمایا من قبض یتیمن من بین مسلمین الى طعامه وشرابه. بندہ مسلمان کھانا کھان لگ گئے، پانی پین لگ گئے، کسے دعوت دے گئے، کسے پارٹیاں در شامل ہوئے یا اپنے گھر دے اندر ہی کھانا کھان لگ گئے، او یتیم نو نال بٹھا کے کھواندا ہے تے پلاندا ہے. یتیم نو اپنے نال بٹھا کے محبت تے پیار نال شفقت نال انہوں کھانا بھی کھلاندا ہے، انہوں پانی بھی پلاندا ہے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادا بدلہ اللہ انہوں کی عطا فرمان گے. اللہ دے نبی فرمان دے نے ادخلہ الجنت البتتا. اللہ کریم دے بدلے اندر اس بندے نو جن یتیم نو کھوایا تے پلایا ہے، اللہ انہوں اپنے جنت دا داخلہ نصیب فرما دیں گے. جنت دے داخلے دا ذریعہ تے سبب، جنت دے داخلے دا ذریعہ تے سبب. اور نماز پڑھنا اس واسطے جنت مل جائے، روزے رکھنا اس واسطے جنت مل جائے، صدقہ خیرات کرنا کہ میں نے جنت مل جائے. اور ہر قسم دے معاملات دے اندر تیری کوشش ہوندی ہے میں نے جنت مل جائے. ویلا کتنا سوکھا سودائی، کتنا سوکھا سودائی، کتنا آسان سودائی. آواز ہوندی ہے او بندیا تو میرے اس بندے بچے یتیم نال پیار محبت کر لے، میں تینوں ادا بدلہ اپنی جنت دا داخلہ نصیب فرما دیاں گا. فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ. او دنیا جہاں دے لوگو یتیمانو تکے نہ دیا کرو، یتیمانو حقیر نہ سمجھیا کرو، یتیمانو نکمے نہ سمجھیا کرو. آئیے سنیے ذرا حدیث مبارکہ. حدیث نمبر 4 میرے اور تواڈے پیغمبر آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے. حدیث دی الفاظ سماعت فرمائیے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے فرمایا والذی بعثنی بالحق، والذی بعثنی بالحق لا يعذب اللہ یوم القیامہ، لا يعذب اللہ یوم القیامت من رحم الیتیم ولان لہ الکلام. نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے مینوں اس ذات دی قسمیں جن نے حق دے نال مینوں دنیا تے مبعوث فرمایا ہے. مینوں اس ذات دی قسم جس اللہ نے مینوں حق دے کے دنیا تے مبعوث فرمایا یعنی نبوت عطا فرمائی ہے. مینوں اس اللہ دی قسم نبی پاک نے قسم اٹھا کے تے اعلان فرمایا دنیا جہان دے لوگو لا يعذب اللہ یوم القیامہ، لا يعذب اللہ یوم القیامہ
فرمایا اللہ کریم اس بندے نے قیامت والے دن عذاب اندر مبتلا نہیں کرن گے. اللہ اس بندے نے قیامت والے دن عذاب دے اندر مبتلا نہیں کرن گے. کیڑا بندہ ہوں سنیے ذرا اس دی صفتاں کی نے جڑا اللہ دے عذاب تو قیامت والے دن محفوظ رہے گا. نمبر 1 فرمایا من رحم الیتیم، فرمایا جڑا یتیم نال پیار کرے گا. اج دا موضوع کی ہے یتیماں دے حقوق، عظمت تے شان. فرمایا من رحم الیتیم، جڑا یتیم نال پیار کرے گا، یتیم دے نال محبت کرے گا، یتیم نال شفقت کرے گا، یتیم نال پیار تے محبت نال پیش آئے گا. فرمایا من رحم الیتیم ولان لہ الکلام، تے او دے نال پیار محبت نال گفتگو کرے گا، گلاں باتیں کرے گا، پیار نال کرے گا، شفقت نال کرے گا، نرمی نال کرے گا، محبت نال کرے گا. انہوں تاکہ اس بات دا احساس ہی نہ ہوئے کہ میرا باپ میرے سر تے نہیں. فرمایا نرمی نال گفتگو کرے، پیار نال گفتگو کرے، اور او دے نال شفقت تے محبت تے پیار کرے. نبی کائنات نے فرمایا لا یعذب اللہ یوم القیامہ، اللہ انہوں قیامت والے دن اپنے عذاب تو محفوظ فرمان گے. فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، او دنیا جہان دے لوگو یتیماں دے نال اچھے سلوک نال پیش آیا جے، حقیر نہ سمجھا جے، انہاں نوں نکمے نہ سمجھا جے. جڑا حقیر نکمہ نہیں سمجھے گا او دی عظمت تے شان کنی کو. آئیے ذرا حدیث نمبر 5 سنیے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے حدیث دے الفاظ، فرمایا ان احب البیوت الی اللہ بیت فیہ یتیم مکرمت. نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا دنیا جہان دے جتنے بھی گھر نے، جتنے بھی مکان نے، فرمایا ساریاں گھراں وچوں او مکان تے او گھر جڑا ہے اور ہے جڑی ہے اللہ نو سارے نالوں زیادہ پیاری تے محبت والی ہے. یہ معنی سی اس طرح بھی کر لیے تے پھر بھی ٹھیک ہے. اللہ دنیا جہان دے جتنے خاندان نے، جتنے بھی گھر نے، جتنے بھی بسنے والے نے، اللہ کریم ساریاں وچوں اونا گھر والیاں نال زیادہ محبت تے پیار کر دینے. کیڑے بندے؟ فرمایا کیڑا گھر؟ فرمایا بیت فیہ یتیم مکرمت، جس گھر دے اندر یتیم دے نال محبت تے پیار کیتا جاندے ہے، جس گھر دے اندر یتیم دی عزت کیتی جاندی ہے، یتیم دے احترام کیتا جاندے ہے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ کریم نو او گھر تے او گھرانہ ساریاں گھراں نالوں، ساریاں گھرانیاں نالوں زیادہ ہی پیارا تے محبت والا ہے. اللہ مینوں تینوں یتیماں نال پیار محبت کرن دی توفیق عطا فرمائے. یتیم بے سہارا میں تو سمجھا کرنا کہاں کرنا، ضرور یتیم بچے دے سین دے اندر بات ہوندی ہے، ضرور ہوندی ہے. جتنا مرضی میں تے تو پیار یتیم نال کر لئیے، لیکن یتیم دے دل دے اندر ضرور بات ہوندی ہے. آج او فلاں دے باپ نے اپنے بچے نو فلانی چیز لیا کے دیتی ہے، او فلاں بچہ اپنے باپ دی انگلی پڑھ کے جا رہا سی، مسجد دی طرف جا رہا سی، سکول دی طرف جا رہا سی. فلاں بچہ او دا باپ جڑا ہے انہوں اپنے سکوٹر دے بٹھا کے، موٹر سائیکل تے بٹھا کے انہوں سکول چڈن جان لیا سی. کاش اج میرا بھی ابو ہوندا تے منوں بھی اپنے کندھیاں تے بٹھا کے، موٹر سائیکل تے بٹھا کے منوں بھی سکول دے اندر چھڈ کے آوندا. ضرور او دے دل دے اندر آئے گا، ضرور آوندا ہوئے گا. اللہ جنہ بچیاں دے والدین زندہ نے، اللہ انہاں نوں تادے سلامتی والی زندگی عطا فرمائی. ماں باپ دا سہارا سر تو اٹھ جانا، اے اس اولاد نو پوچھو، اس بیٹی نو پوچھو، اس بیٹے نو پوچھو جڑے اس دامن شفقت تو محروم ہو گئے. اس واسطے اگر تیرے گلی دے اندر، محلے دے اندر، تیرے گھر دے اندر، تیرے خاندان دے اندر اگر کوئی یتیم ہے
پیار نال پیش آیا کر، محبت نال پیش آیا کر، الفت نال پیش آیا کر، او دے سر تے دامنے شفقت پھیریا کر، تاکہ انہوں کچھ نہ کچھ محرومی دا جڑا نا او کوئی احساس نہ ہوئے۔ اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ اس واسطے کسی نے کیا ہے نا، ماما دا ٹر جانا یا باپ دا ٹر جانا، ماما دا ٹر جانا یا باپ دا ٹر جانا معمولی جیا کم نہیں۔ کسی نے اپنے الفاظ اندر ایدی ترجمانی اس طرح کی تین فرمان دینے، ماما والے بے نہر خوشی تھی، ماما والے نہر خوشی تھی، تے وانگ بغیچے پل دے، جنہ دیا ماما زندہ ہوں دیا نے، اور سردی دا موسم ہوئے، بچے نوں بغیر جراباں دے، بغیر شوز دے، بغیر کوٹی تے ٹوپی دے، اپنے بستر چوں بھی باہر نکلن واسطے برداشت نہیں کر دیاں۔ لیکن کئی ایسے ہوندے نے بیچارے جنہ دے سے پیراں دے اندر جتی بھی کوئی نہیں، پجامہ بھی کوئی نہیں، اتے ٹوپی بھی کوئی نہیں، ٹھٹر دا لگا پھر دائے۔ پوچھیا جائے کون بچہ ہے اینی سردی دے اندر اس طرح کیوں؟ تے کہن والا کہندا ہے اس واسطے کہ دی ماں جو سے سر تے کوئی نہیں۔ ماں ہی ہویاں کر دیا نے، باپ ہی ہویا کر دے نے۔ ماں نہیں برداشت کر دی کہ میرے بچے نو سردی لگے یا گرمی لگے۔ تسی اندازہ کر لو، گرمی دا موسم ہوئے، ماں جڑی ہے اپنے بچے نو اگر کسے بس لے کے جا رہی ہے، اپنے دوپٹے دا، اپنی چادر دا سایہ اپنے بچے دے اتے کرے گی، یا چھتری لے کے جائے گی سایہ بچے تے کرے گی، اس واسطے کہ میرے بچے نو گرمی نہ لگ جائے۔ بارش ہون رہی ہے تے بارش دے پانی نہ پہ جائے، قطرے نہ پہ جان، آپ ہمیں بھیج دی جائے سردی دے اندر، آپ ہمیں گرمی میں دھوپ دے وچ جائے، حتی الوسع کوشش ہوتی ہے کہ میرے بیٹے نو نہ گرمی لگے نہ سردی۔ میرے بھائیو تسا این بات دا اندازہ تے کر سکتے ہو، میرے نال زیادہ تسی جان دے ہو، ماما دا پیار دنیا جہان تے ہور کوئی نہیں دے سکتا۔ پاویں جنیاں مرضیوں ماما دا پیار کوئی دوسری نہیں دے سکتی، تے باپ دے شفقت والا ہاتھ کوئی دنیا جہان تے پھیر سکتا۔ اس واسطے اللہ نے فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، او دنیا جہان دے لوگو یتیماں نو حقیر نہ سمجھا جے۔ تے مولا فرمان دینے آندے نے ماما والے نہر خوشی تھی، تے وانگ بغیچے پل دے، یتیمہ تائیں آس خدا دی، یتیمہ تائیں آس خدا دی، جمیں درخت نے جنگل دے، گھر تو بوٹا لایا ہوئے، گھر اندر درخت لایا ہوئے، اپنے لان دے وچ تو کوئی بوٹے لائے ہون نہ کوئی درخت لائے ہون، تو ادھروں آئے گا پانی دوے گا، ادھروں آئے گا گوڈی کرے گا، او دا بڑا خیال رکھے گا۔ تے جڑے جنگلاں وچ درخت ہوندے نے ربوں ہی پانی لگ جائے تے لگ جائے، انہاں دا کوئی خیال نہیں کرن والا ہوندا، انہاں نو گوڈی کرن والا کوئی نہیں ہوندا، انہاں نو پانی دین والا کوئی نہیں ہوندا، انہاں دا کون ہوندا ہے؟ اللہ، انہاں دا اللہ ہی ہوندا ہے۔ اس واسطے یتیم جڑے ہوندے نے یتیم، انہاں دا بھی اللہ ہی ہے۔ تیرے من وچ آ جائے تے پیار کر لے تو، تیرے من میں آ جائے تے محبت کر لے تو، تیرے من میں آ جائے تے روپیے 10 دے دے تو یتیم نو، نہیں تے انہیں تیرے کو منگنے تے نہیں نا، اور تیرے جمعے نے تے تیرے کو منگ لینے نا، بو دے پیسے 10 روپیے دے 50 روپیے دے، ماما دے پاس پیسے روپیے دے پیسے دے، او تے منگ لے گا، پر یتیم نے تیرے کو منگنے، او دا چہرہ ویکھ، او دا چہرہ وے نمانا چہرہ او دا تیرے وال ویکھن دیا ہے، لیکن منگدا کوئی نہیں منگدا کوئی بھی۔ اس بات سے خیال رکھے اگر مولانا فرماندے نے آندے نے ماما والے نہر خوشی تھی، تے وانگ بغیچے پل دے،
یتیمہ تائیں آس خدا دی جویں درخت نے جنگل دے تے ماواں والے گودی لیٹن ماواں والے گودی لیٹن تے ملیاں خوشی خزانہ ماواں باج یتیمہ تائیں ماواں باج یتیمہ تائیں تے سارا ہی ملک بیگانہ تے فرماندے نے انے کانے کو جیتائی انے کانے کو جیتائی ایک بی بی دا بچہ گواچ گیا نا شاید فیصل آباد دا واقعہ کسی علاقے دا او دا بیٹا گواچ گیا تے او بچاری انی بولی ہوئی پھر دی ہے روندی پھر دی ہے کدی اوتھے اعلان کروا کدی اوتھے اعلان کروا کدی ادھر جناب خبراں شائع کر کدی ادھر خبراں شائع کر آخر کار او دا بچہ مل گیا آخر کار او دا بچہ تے لوگ ویکھتے نے مائی بڑی پریشان ہے بچہ مل گیا تے بچہ کی ہے کوجا جا بچہ کوجا جا نہ کوئی رنگ نہ کوئی شکل کسے قسم کوجا جا بچہ تے لوگ آندے نے مائی تو اینا ایمی رون ڈئی سے آ کی ہے بچہ تیرا کہو جیا ہے انہیں کہا ساری کائنات جڑی ہے او تاریخ ہے میرا بچہ جہو جی بھی ہے میرے واسطے چاندنے اے میرے واسطے چاندنے ماما واسطے اولادہ جہو جیاں بھی ہون او چاندنی ہوندے نے تے اولادہ واسطے ماپے جہو جی بھی ہون او دنیا جہان تے انہاں واسطے بے سہارا ہوندے نے انہاں دے اتے کسے قسم دا بوجھ نہیں ہوندا اور کسے قسم دا بوجھ انہاں نو سہارا ہی بڑا ہوندا ہے اس واسطے فرما دے رہے نا انے کانے کو جیتائیں انے کانے کو جیتائیں گود اٹھاوے مائی ماواں باجو صورت پیاری ماواں باجو صورت پیاری تے کسے نہ سینے لائی فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ اللہ فرماتے ہیں او دنیا جہاں دے لوگو یتیمہ نو حقیر نہ سمجھیا جے یتیمہ نو تسی نکمہ نہ سمجھیا جے میرے تے تواڈے پیغمبر علیہ السلام تے کول ایک بندہ آیا آن کے تے شکایت کر دے اندہ اللہ دے نبی جی میرا دل بڑا ہی سخت ہے میرا دل بڑا ہی سخت ہے بڑا غصے والا دل ہے بڑا سخت دل ہے پاویں جو مرضی ہو جائے میرے دل تے اثر ہی کوئی نہیں ہوندا سونیا نبیہ کوئی نسخہ تے دس دیو میرا دل نرم ہو جائے میرے دل اندر شفقت آ جائے پیار تے محبت آ جائے واہ دلا دیا طبیبات حکیمہ طبیب تے حکیم نے کائنات دے طبیب تے حکیم نے نسخہ کیسا دسیا آؤ تسی بھی یزما لو انشاءاللہ اس نسخے دے اندر فائدہ ہی فائدہ ہے میرے آقا فرماندے نے اگر تیرا دل سخت ہے نہیں نرم دا اس طرح کریا کر فرمایا امسح راس الیتیم امسح راس الیتیم وَأَطْعِمِ الْمِسْكِينَ فرمایا اس طرح کریا کر یتیمہ دے سر تے ہاتھ رکھیا کر یتیمہ دے سر تے ہاتھ رکھیا کر یتیمہ نال پیار کریا کر یتیمہ دے سر دے تے محبت تے شفقت والا ہاتھ رکھیا کر اللہ تیرے دل نو نرم فرما دیں گے جدو یتیم دے سر دے ہاتھ رکھے گا ایدہ معنی کی ہوئے گا بندے دے دل اندر سوچ آئے گی بندے دے دل اندر خیال آئے گا اے بچہ ہوئے جدہ باپے دے سر دے کوئی نہیں ایک کس طرح دا لگا پھردہ ہے ایدہ لباس کے ہو جیا ایدہ کھانا کے ہو جیا ایدی ریتل کے ہو جئی ناتا بھی کوئی نہیں والا اندر کنگی بھی کوئی نہیں کی تھی کہ ہو جائے دی حالت ہے اچانک دل اندر آئے گا کاش جیڑی اس بچے دی حالت ہے اگر میں دنیا تو چلا گیا ہوں تے میرے بچے دی کی حالت ہوں دی
اچانک دینا درائے گا. اس واسطے فرمایا اگر دل دی سختی نو دور کرنا چاہنا ہے, نرمی پیدا کرنا چاہنا ہے, فرمایا اس طرح کریا کر, امسا راس الیتیم, یتیمہ دے سر تے محبت تے شفقت والا ہاتھ رکھیا کر. اللہ تیرے دل دی سختی نو دور فرما دیں گے. اللہ فرما دینے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ. بس 2 منٹ دی بات سن لو, پھر بات ختم کرنے کا ٹائم ختم ہو گیا. ایک بچے نے پیسے لینے سن ابو جہل کولوں پیسے لینے سن. میرے آقا کنا پیار کرتے سن یتیمہ نال, کنا پیار کرتے نے. ایک کفار مکہ دے کول گیا کہ ابو جہل نے میرے پیسے دینے نے تو دینا نہیں. کہنے لگے اس طرح کر, تیرے پیسے اور کسے نہیں تو آنے. کیوں؟ یتیم ہے تو, کیونکہ تو یتیم ہے, تیرے نال کسے پیار نہیں کرنا, تیرے نال کسے نہیں ٹرنا. اسی تینوں ایک بندہ دسنے ہاں تو انہوں کمیں گا نا, وہ یتیمہ نال پیار بڑا کر دائی, وہ تیرے نال اس وقت ٹر پائے گا. کہنے لگا دسو, کہنے لگا او بیت اللہ دے سین اندر جڑا نماز پڑھن دیا نے محمد صلی اللہ علیہ وسلم وہ دے کول جا, سانو امید ہے کہ تیرے نال بھی ٹرے گا, تیرے پیسے بھی ابو جہل کولوں دعا دے گا. وہ آیا دوڑیا, میرے آقا نماز پڑھن دیا نے, نماز تو فارغ ہوئے. کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم بچہ چھوٹا جیا, کہنے لگا میری مدد تے کرو, میرے نال تعاون تے کرو. میرے آقا فرما دینے کی گل ہے. کہنے لگا ابو جہل کولوں پیسے لینے نے تے میرے نہیں دیندا. میرے آقا فرما دینے چلو کوئی گل نہیں, میں چلنا تیرے نال. آقا نال سید کائنات, اسی بھی کدی ٹرے ہیں کسے یتیم دے نال, اور کسے یتیم دے نال پیار محبت نال کسے ٹرے ہیں کہ یتیم نو کم پہ گیا تے کوئی اوکھا ویلا آ گیا چلو دے نال ٹریے. اسی آنے دفع کرو پراں, اے دے کول کیڑا سانوں کو فائدہ ہونا ہے کل نو. لیکن اے نہیں میرے نبی دا عمل کی ہے. میرے آقا فرما دینے چل میں تیرے نال چلنا. آقا گئے, ابو جہل دا دروازہ کھڑکایا, ابو جہل باہر آیا. میرے آقا دینے ابو جہل اس بچے دے پیسے دینے نہیں. کہنے لگا ہاں محمد میں پیسے دینے نے صلی اللہ علیہ وسلم. فوراً اندر گیا اور پیسے لے آ کے فوراً بچے نو دے دیتے. کفار مکہ نے جدوں ویکھیا تے آکھن لگے ابو جہل واہ ایک چنگا کام کیتا ہی, آکے کیتا ہی, ایک چنگا کیتا ہی. اسی تے محمد نو بھیجیا سی کہ ابو جہل پیسے نہ دے گا تے محمد نعوذ باللہ ناکام ہو کے ذلیل ہو کے آئے گا. استغفر اللہ. اسی دے اسواس دیتے تیوں کی کیتا ہے, جلدی نہ پیسے دے دیتے نے. کہنے لگا میرے ساتھیوں سنو, جدو میں دروازہ اپنے گھر دا کھولیا سی, میں ویکھیا کی سی محمد دے دوواں کندیاں دے ہوتے ایک اونٹے تے انہیں منہ وڈیا ہوئے ہے, انہیں منہ کھولیا ہوئے ہے. محمد دے کندیاں تو اونٹاں نے منہ کھولیا ہوئے ہے. تے منوں خطرہ سی اگر میں انکار کر دیتا تے اونٹ منوں کھا جان گے. منوں خطرہ محسوس ہویا, اگر میں انکار کیتا تے منوں کھا جان گے. میں تے ڈر دیا ہویا دوا پیسے دے دیتے. میرے بھائیو میں دسنا یہ چاہنا ہاں کہ میرے توڑے پیغمبر علیہ السلام نے بھی یتیمہ نال پیار کیتا ہے, محبت کیتی ہے. میں تے تسی بھی ہمیشہ کوشش کریے کہ یتیمہ نال پیار تے محبت کریے. انشاءاللہ یتیم نال پیار کرنا, یتیم نال محبت کرنا, یتیم دی پرورش کرنا, یتیم دا خیال رکھنا, اے دا اللہ دنیا تے بھی فائدہ عطا فرما دینے اور قیامت میں بھی اللہ اجر عظیم نال نوازن کے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.